الرحيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا اور بے شک مسجداں اللہ واسطے نے اللہ دے کرنے فلا تدعوا مع اللہ احدا پس تسی نہ پکارو مسجداں دے اندر اللہ دے نال کسے اور نو قابل صد احترام علماء کرام اور معزز سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ آج اس مسجد در توبہ دے اندر کہ جو افتتاحی پروگرام منعقد کیتا گیا ہے، اللہ کو دعا ہے کہ اللہ اس پروگرام نو کروان والے، یہ واسطے محنت اور کوشش کرنے والے اور یہ اوپر خرچ کرنے والے تمام احباب دیاں محنتاں کوششاں اللہ قبول فرمائے، اور جتنے بھی حاضرین اتھے موجود نے، سنن والے سنان والے،
اللہ سب نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نواز دے۔ سب تو پہلی بات یہ ہے کہ مسجد دا نام جڑا ہے میرے خیال ہے شاید پاکستان ایک واحد مسجد ہے جس کا نام در توبہ ہے۔ میرے علم کے مطابق کہ تواڈے علم وچ کوئی ہور کی ہے تے دس دے تے نام بڑا پیارا ہے در توبہ۔ یہ معنی کی ہے والا توبہ دا کر۔ انہیں نام رکھنے والے نے ادھی فارسی تے ادھی عربی بنا چھڑی تے جے بیت التوبہ کر چھڑ دیتے ساری عربی ہو جاتی۔ در توبہ توبہ دا کر۔ ویسے دے اللہ ذوالجلال والاکرام نے امت محمدیہ دے اوپر یہ آسانی فرمائی ہے کہ جتھے بھی ہون اپنے رب دے سامنے سجدے چ پے کے آنسو بہارن تے اللہ انہاں دی توبہ قبول فرما لیتے ہیں۔ مسجد ایک خاص ایسی جگہ ہے کہ جتھے انسان آؤندا ہی اس کام واسطے میں کہ میں اپنے پچھلے معاف کروانے نے تے اگوں رب کو رحمت دا سوال کرنا ہے۔ اس اعتبار نال بڑا بہترین نام ہے۔ اللہ اینو واقعتاً اہل علاقہ واسطے در توبہ بنا دے۔ حضرات، مسجد کی تعمیر ایک بہت عظیم عمل ہے اور مسجد ایک ایسا صدقہ جاری ہے کہ جیڑا انسان واسطے ہمیشہ واسطے صدقہ بن جائے۔ عظیم عمل اس اعتبار نہ ہے کہ اللہ نے مسجد کی تعمیر، مسجد کی صفائی ستھرائی اور مسجد کے معاملات نو دیکھن واسطے اپنے انبیاء نو حکم دیتا ہے۔ رب نے نبیاں نو آکھیا ہے کہ میرا گھر بناؤ، میرے گھر نو پاک کرو، میرے گھر نو صاف کرو۔ یہ تو معلوم ہوتا ہے کہ مسجد نو بنانا، مسجد نو آباد کرنا، مسجد کی صفائی ستھرائی اور یہ انتظامات کرنا یہ کوئی چھوٹی بات نہیں، بہت بڑا عمل ہے۔ اور خوش نصیب اور خوش قسمت وہ لوگ نے جنہاں کو اللہ کم لیندے ہیں۔ اللہ سانو سارے نو اپنے گھراں نال کسی نہ کسی طریقے نال جڑن دی توفیق عطا فرما دے۔ یہ جڑی بات میں کیتی ہے نا، یہ میں تانوں اللہ دے قرآن وچوں یہ دسنا کہ رب نے کیڑے نبی نو کیڑی مسجد تعمیر کرن دا اللہ نے حکم دیتا۔ باقاعدہ رب نے اپنے نبی نو آرڈر کیتا کہ اے میرے پیغمبر میرا گھر بناؤ۔ ذرا دسو ہاں بڑا کیڑے نبی نو رب نے آکھیا؟ کیوں جی؟ حضرت ابراہیم علیہ السلام کہ اے میرے نبی ابراہیم ایتھے میرا گھر تعمیر ہونا ہے تے وہ تعمیر کرو۔ باپ مستری ہے تے بیٹا مزدور ہے۔ بیٹا پتھر لے آ رہے ہے تے باپ لگا رہے ہیں۔ بیٹا گارا بنا کے لے آ رہے ہے تے باپ جوڑ رہے ہے۔ نام ابراہیم علیہ السلام جد الانبیاء خلیل الرحمن علیہ السلام اور بیٹا اسماعیل ذبیح اللہ علیہ السلام، یہ دونوں باپ بیٹا رب دا گھر بنا رہے ہیں اور اللہ دے گھر کو تعمیر کر رہے ہیں۔ میرے رب نے اپنے نبی ابراہیم علیہ السلام نو حکم دیتا ہے کہ میرا گھر بناؤ، اور صرف بنان کا حکم نہیں دیتا بلکہ اللہ نے اپنے نبی نو یہ بھی آخیا ہے کہ انہوں پاک تے صاف بھی کرو۔ یہ دی صفائی ستھرائی دا
इंतजाम भी करो। किथे आखिया पहला पारा रब दे कुरान दा अल्लाह फरमांदे ने वइद जअलनल बैता मसाबतन लिन्नासि व अम्ना वत्तखिजू मिन मकाम इब्राहीम मुसल्ला वअहिदना इला इब्राहीम व इस्माईल अन तहिरा बैतिय लित्ताइफीन वल्आकिफीन वर्रुक्काइ सुजूद। अल्लाह फरमाते हैं असा अपने पैगंबर हजरत इब्राहिम और हजरत इस्माइल अलैहिमुस्सलाम दोवें बाप बेटा दोवें नबी ने और दोवें रब दे बरगुज़ीदा पैगंबर ने फरमाया असा तुहां कोलों ए अहद लिया, असा तुहां नू इस बात दा हुक्म दिता, असा तुहां नू इस बात दा आर्डर कीता। की हुक्म दिता? किस बात दा अहद लिया? फरमाया अंतहिरा बैतिय लित्ताइफीन वल आकिफीन। ए मेरे नबियो, ए मेरे इब्राहिम ते इस्माइल, तुसी दोवें पाक करो मेरे घर नू तवाफ करने वालियां वास्ते और इत्काफ करने वालियां वास्ते वर्रुक्काइ सुजूद, और रुकू और सुजूद करने वालियां वास्ते मेरे घर नू पाक ते साफ कर दियो। मेरे रब ने अपने नबियां नू इस बात का आर्डर कीता, हुक्म दिता। मालूम होता है कि अल्लाह दे कलाम नू तामीर करना, रब दे कलाम दी सफाई सुथराई का इंतजाम करना, ये इतना अजीम अमल है कि अल्लाह ने अपने नबियां कोलों एक काम करवाया है। रब ने अपने पैगंबरां कोलों एक काम लिया है कि मेरा घर तामीर करो, मेरा घर बनाओ, मेरे घर दे अंदर हर किस्म दी सफाइयां सुथराइयां दा इंतजाम करो। ए और करना किन्ना वास्ते वे? रब ने चार किस्म के लोगों का तज़किरा फरमाया है। फरमाया लित्ताइफीन, तवाफ करने वालियां वास्ते, वल आकिफीन, इत्काफ करने वालियां वास्ते, वर्रुक्काइ सुजूद, और रुकू और सुजूद करने वालियां वास्ते। फरमाया मेरे घर नू तमीर करो और मेरे घर नू पाक ते साफ करो। अल्लाह मीनू तुहानू भी अपने रब दे घरां नू पाक ते साफ करन दी तौफीक अता फरमा दे। अल्लाह सानू भी ये मामलात और दे इंतजामात बेहतर बनाने दी तौफीक अता फरमा दे। हजरात आओ सुनो, जो हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने, हजरत इस्माइल अलैहिस्सलाम ने रब के घर को तामीर कर लिया ना, अल्लाह के घर को बनाया, ये फिर रब ने नक्शा खींचा कि इब्राहिम अलैहिस्सलाम अल्लाह का घर बना के रब को दुआ करते ने। और जरा सुनो दुआ की करते ने, इसके अंदर भी साडे वास्ते बहुत बड़ा सबक है। अल्लाह फरमाते ने वइज़ यरफ़उ इब्राहीमुल क़वाइद मिनल बैत व इस्माईल रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम। अल्लाह जी तो बैतुल्लाह दी दीवारां बुलंद हो गई ना, जो बैतुल्लाह की तामीर तकमील तक पहुंची, ते हजरत इब्राहिम अलैहिस्सलाम अपने रब को दुआ करते ने, रब्बना तक़ब्बल मिन्ना, ए मेरे रब्बा तू मैनू आर्डर कीता अपने घर को बनाने दा, अल्लाह मैं तेरे आर्डर के मुताबिक तेरा घर बना दिता है। अल्लाह तेरे घर दियां तामीरां तकमील तक पहुंच गई ने, और मैं तेरे कोलों एक दुआ करन लगा, और मैं तेरे कोलों एक इल्तिजा करन लगा। वो दुआ केड़ी है? रब्बना तक़ब्बल मिन्ना, अल्लाह तेरे हुक्म दी तामीर ते मैं कर दी है। हम दुआ ए जेड़ी मैं मेहनत कीती है अपनी बारगाह कबूल फरमा ले। आमीन ते कह छड़ो। ये तो सबक की मिलिया वाला सानू तुहानू
سبق یہ ملیا کہ اگر اللہ کوئی کام لے لوے تے پھر رب کو دعائیں کرنی چاہیے کہ اللہ ساری اس محنت نو قبول فرما لے۔ آج جڑے لوگ مسجداں بنا کے فخر کرتے ہیں، مسجداں بنا کے پھر تکبر کرتے ہیں، مسجداں بنا کے پھر آکڑتے ہیں اور سمجھتے ہیں کہ پتہ نہیں آسان کیڑا کوئی کارنامہ سر انجام دے چھڑے ہے، ایک کام چنگا نہیں ہے، ایک ہی وجہ تو رب اس عمل نو برباد کر دیتا ہے، رب عمل نو ضائع کر دیتا ہے۔ اور رب اگر بڑے تو بڑا کام بھی لوے نا تے کم کرن تو بعد اللہ کو التجا کرنی چاہیے، ربنا تقبل منا، ربنا تقبل منا، اے میرے ربا اس عمل دی توفیق بھی تو ہی عطا فرمائیے، تے یا اللہ میں عمل کیتا ہے تے التجا کرنا کہ اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما لے، انک انت السمیع العلیم۔ اے بیت اللہ بنوایا رب نے، اپنا گھر تعمیر کروایا ہے، حضرت ابراہیم علیہ السلام بولو اتنا عظیم عمل ہے مسجد بنانا، اور اسی سن رہے سو میرے تو قبل حضرت مولانا بیان فرما رہے سن کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں آپ ہجرت کر کے مدینے تشریف لے آئے ہیں تے سب تو پہلے میرے پیغمبر علیہ السلام نے اوتھے اللہ دا گھر تعمیر کیتا ہے، رب دا گھر اوتھے بنایا ہے، مسجد قباء بنائی ہے، پھر میرے پیغمبر مدینے دے اندر آئے، اوتھے آ کے مسجد نبوی بنائی ہے، اور مسجد نبوی کی تعمیر دے اندر میرے نبی نے خود حصہ لیا ہے، میرے پیغمبر علیہ السلام خود پتھر اٹھا کے لے آ رہے ہیں، اللہ دے گھر کی تعمیر کی حصہ لے رہے ہیں، اور میرے پیغمبر علیہ السلام دا بذات خود اللہ کی گھر کی تعمیر میں پتھر اٹھا کے لے آنا حصہ لینا اس بات کی مسجد کی تعمیر بہت عظیم عمل ہے جڑا اللہ اپنے بندیاں کو لیندہ ہے، اور اللہ نے قرآن بھی کہہ دیتا ہے نا یہ کتنا کو عظیم عمل ہے۔ اب ایک قرآن دا 10واں پارہ ہے، میرا رب اعلان فرما رہے ہیں، اللہ فرماتے ہیں انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ اللہ فرماتے ہیں جڑا اللہ دے کلام نو تعمیر کرنا، انہاں نو آباد کرنا نا، اے کام کنا دے انما یامر مساجد اللہ، بے شک تعمیر کردے نے، بے شک آباد کردے نے۔ اے یامرو تعمیر دے معنی وچ بھی ہوندا ہے، یامرو آباد دے معنی وچ بھی ہوندا ہے، دونوں معنی دے کیتے جاندے نے۔ انما یامر مساجد اللہ، بے شک اللہ دیاں مسجداں نو تعمیر کردے نے تے آباد کردے نے۔ کون اللہ؟ کون لوگ یہ کام کردے نے؟ فرمایا من آمن باللہ والیوم الآخر، اے رب دے گھراں نو تعمیر تے آباد ہو کردے نے جڑے اللہ تے ایمان رکھدے نے، جڑے آخرت تے ایمان رکھدے نے، جڑے نمازاں پڑھدے نے، جڑے زکاتاں دیندے نے، وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهِ، رب تو علاوہ کسی کو نہیں ڈردے۔ فرمایا اے جڑے لوگ نے نا انہاں دے بارے میں اعلان کرنا فَعَسَىٰ أُولَٰئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ۔ اے لوگ ہدایت یافتہ نے، اے قرآن تعمیر کر دینے، جڑے نمازاں پڑھ دینے، جڑے زکاتاں دیندے نے، جڑے اللہ تو علاوہ کسی کو نہیں ڈردے۔ فرمایا اے لوگ ہدایت یافتہ نے اور ایمان والے ہی اللہ دی قرآن تعمیر کر دینے، ایمان والے ہی اللہ دی قرآن آباد کر دینے۔ معاملات نو دیکھ دے، مسجد کے انتظامات نو دیکھ دے۔ فرمایا جیڑا بندہ تسی ویکھو مسجد دی خدمت کر رہا ہے، فرمایا او دے ایمان دی
گواہی دیو کیونکہ مومن ہی اللہ دے گھر نو آباد کردا ہے مومن ہی اللہ دے گھر نو تعمیر کردا ہے مومن ہی جڑا اللہ دے گھر دا خیال کردا ہے فرمایا جنوں اللہ دے گھر دے اندر تسی دیکھو رب دے گھر دی خدمت کر رہے او دے ایمان دی گواہی دیو اللہ سانو سارے نو انج دا مومن بنن دی توفیق عطا فرمائے کیویں دا والا مسجد دی صفائی کرنے والا مومن مسجد کے انتظامات کرنے والا مومن مسجد بنانے والا مومن مسجد نو آباد کرنے والا مومن مسجد کے اندر آ کے نماز پڑھنے والا مومن مسجد کے معاملات نو صحیح بنانے والا مومن اللہ سانو مومن بنن دی توفیق عطا فرمائے ایک کئی مومن انجدے بھی ساتھ وچ ہوندے نے نا کہ جڑے مسجد وچ کوئی دو چار اینٹاں لوا لیندے نے پھر خدا بن کے رہ جاندے کیوں نہیں انجدے بھی مومن ہے نا جڑے کو مسجد وچ کو موٹر لوا چھڑی کدھر کو کلیم پوا دیتے کو سما پوا دتیاں کو دو چار ٹیلاں لوا دتیاں کو پکھے دو چار لوا دیتے پھر مولوی نو آ کے تاڑن دے پے ایتھے جارا کیوں لگا ہے ایتھوں سب ڈگی کیوں ہے تو اوتھے واش روم صاف کیوں نہیں کیتے تو دروازہ ٹائم نال کیوں نہیں کھولیا تو انج کیوں نہیں کیتا تو او کیوں نہیں کیتا ہم مسلا ڈگا کیوں ہے تو نماز 1 منٹ لیٹ کیوں کرائی ہے تو 1 منٹ پہلا کیوں پڑھا دیتی ہے تو نماز تے رکوع سجدے لمبے کیوں کیتے نے تو قیام لمبا کیوں کیتا ہے جی خدا بن کے بیٹھ جاندے نے دعا کرو ہو جے چوراں تو اللہ سانو محفوظ فرمائی رکھے وہ اے ہو دیاں چوراں نہیں اساں مارنیاں اساں اللہ دے گھر نو آباد کرنا انج جویں مومن آباد کردے نے اللہ نے قرآن دے اندر باقاعدہ مومناں دی صفت بیان فرمائی ہے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر فرمایا اللہ دے گھراں نو تعمیری مومن کردے نے رب دے گھراں نو آبادی مومن کردے نے اللہ دے گھراں دا خیال رکھدے مومن نے اللہ دے گھراں دے انتظام کردے مومن نے اللہ دے گھراں نال دل لگاندے مومن نے اللہ سانو انج دا مومن بنا چھڑے وہ مسجد جڑی ہے نا مسجد اے اللہ دا گھر ہے اللہ دے سامنے جھکن دی جگہ ہے مسجد جتھے آ کے سجدہ کیتا جائے کی کیتا جائے کدے سامنے چکیا جائے اللہ دے سامنے یعنی مسجد جگہ چکن دی مسجد جگہ تے اسی بھی سیدھے آ کے آکھن اللہ روپے لے الٹا کام کرنے ہیں نا مسجد جگہ سی چکن دی اساں نو نخوت تے تکبر تے غرور دا جگہ بنا لیا ہے اسی مسیطہ جا کے تکبر پہ کرنے ہیں غرور پہ کرنے ہیں نخوت پہ کرنے ہیں فخر پہ کرنے ہیں آکڑنے پہ نہیں یہ مسجد چکندی جگہ ہے اللہ سانوے تے چکندی توفیق عطا فرما دے رب سانوے نا مسئلہ دے اندر آکے اپنے آپ کو رب دے سامنے ہر لحاظ نال چکان دی توفیق عطا فرما دے آؤ میں دساں یہ مسجدہ کتنے عظیم کر لے آپ قرآن دے اندر 18 پارے میرے رب نے ذکر فرمایا ہے اللہ فرماتے ہیں اللہ نور السماوات والارض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة اللہ نے نا اپنے نور دی بات کی تھی ہے رب نے اپنے نور دیاں مثالاں دے کے ایتھے بات سمجھائی ہے فرمایا اے نور لوگاں دے دلاں دے اندر مومناں دے دلاں دے اندر جدوں رب پیدا فرماندا ہے انہاں دے دل منور ہو جاندے نے اے رب نے مومناں دے دلاں دے اندر اپنے نور دیاں مثالاں دے کے نا اس آیت وچ ساری بات سمجھائی ہے میں اس مثال کو ایک سائیڈ تے رکھ کے اصل بات جڑی میرے مضمون کے مطابق اوتھے تانوں لیاونا چاہنا اللہ اے جیڑا مومناں دے دلاں وچ نور پیدا ہوندا ہے جیڑا مومناں دے دل جس نور نال منور ہوندے نے اے نور کتھوں ملدا ہے اے روشنی کتھوں ملدی ہے جتنیاں تو مثالاں اپنے قرآن وچ بیان فرمائیاں نے فرمایا فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال رجال لا
تجارت ولا بیع عن ذکر اللہ وإقام الصلاة وإیتاء الزکاة یخافون یوما تتقلب فیہ القلوب والابصار۔ فرمایا اے نور جہدے نال مومناں دے سینے منور ہوندے نے، جیڑا مومناں دے دل وچ رب نور پیدا کردے، اے نور کتھوں ملدے؟ فی بیوت، انہاں گھراں وچوں ملدا ہے، انہاں گھراں وچ اے نور موجود ہے، اے نور حاصل انہاں گھراں دے وچوں ہوندا ہے۔ کیڑے گھر؟ فرمایا آذن اللہ ان ترفع، جنہاں دے بارے اللہ نے حکم دیتا ہے کہ انہاں گھراں نوں بلند کیتا جائے، انہاں گھراں نوں اونچیاں کیتا جائے، وَيُذْكَرَ فِيهَا اسْمُهُ، اور انہاں گھراں دے اندر اللہ دے نام دا ذکر کیتا جائے، اے دے اندر اللہ دا ذکر کیتا جائے، اے دے اندر اللہ دیاں عبادتاں کیتیاں جان۔ یسبح لہ فیہا بالغدو والآصال، او کر جنہاں دے اندر اللہ دے بندے صبح شام آ کے نمازاں پڑھدے نے، نمازاں پڑھدے نے، اللہ دا ذکر کردے نے، اللہ دیاں عبادت کردے نے۔ اے گھر کیڑے نے؟ فرمایا اے مسجداں نے۔ اے بولو کیڑے نے؟ اچھی بولو ذرا، پھر بولو ذرا۔ ہن رب نے دسیا کہ انہاں گھراں دے وچ آ کے کرنا کی ہے، انہاں گھراں دا مقصد کی ہونا چاہیے؟ فرمایا انہاں گھراں دے متعلق رب دا آرڈر ہے ان ترفع، انہاں نوں بلند کیتا جائے، انہاں دی شان بلند کیتی جائے، انہاں دا مقام بلند کیتا جائے، انہاں دی عظمت بلند کیتی جائے، لوکاں نوں انہاں ول مائل کیتا جائے۔ وَيُذْكَرَ فِيهَا اسْمُهُ، انہاں گھراں دے اندر اللہ دے نام دا ذکر کیتا جائے، ایتھے اللہ نو یاد کیتا جائے، ایتھے نمازاں پڑھیاں جان، ایتھے قرآن دیاں تلاوتاں کیتیاں جان، ایتھے اللہ دی توحید دی دعوت دیتی جائے، ایتھے نبی علیہ السلام دی سنت دی دعوت دیتی جائے، ایتھے اللہ وال لوکاں نو بلایا جائے، رب دی عبادت وال لوکاں نو بلایا جائے۔ فرمایا اے مسجداں بنائیاں ہی ایسے کام واسطے کردیاں نے، ایتھے اللہ دا ذکر کیتا جائے، رب دا نام بلند کیتا جائے، ایتھے نمازاں پڑھیاں جان، ایتھے اللہ دا قرآن پڑھیا جائے، ایتھے اللہ دی توحید دی دعوت دیتی جائے۔ فرمایا اس مقصد واسطے رب دے ایک گھر نے، اور انہاں گھراں دے وچوں ایک نور ملدا ہے جہدے نال مومن دا سینہ منور ہو جاندا ہے۔ اللہ سانو انہاں گھراں وچوں نور حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ اس گھر وچ جا کے نور کیویں لبے گا؟ جدوں اسی نمازاں پڑھاں گے، جدوں اسی قرآن دیاں تلاوتاں کراں گے، جدوں اسی اللہ دا ذکر کراں گے، جدوں اسی انہاں گھراں دے اندر رب نو یاد کراں گے، کیونکہ گھر جو اللہ دے نے، ایتھے آ کے پھر رب نو یاد کرنا چاہیے نا، جڑی میں آج شروع دے اندر پڑھی ہے۔ اللہ نے یہی ایتھے بھی آکھیا ہے، فرمایا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، اور مسجداں ساریاں کدے لئی نے؟ اہل دی شادیاں ہون تے کدے لئی؟ اللہ لئی، بریلویاں دیاں ہون تے کدے لئی، دیوبندیاں دیاں ہون تے کدے لئی، مسلماناں ساریاں دیاں مسجداں رب کہندا ہے تے کدے لئی؟ اللہ لئی۔ ہن کرنا کی ہے نا مسجداں دے اندر؟ فلا تدعوا مع اللہ احدا، ان مسجداں دے اندر جدوں بھی پکارنا ہے عرش والے رب نو ہی پکارنا ہے، اللہ تو علاوہ کسی ہور نو آواز نہیں مارنی۔ مسجداں دے اندر اللہ تو علاوہ کسی ہور نو نہیں پکارنا، اللہ تو علاوہ کسی ہور کولوں دعاواں نہیں منگنیاں، اللہ تو علاوہ کسی ہور دے نام دے ورد وظیفے نہیں کرنے، اللہ تو علاوہ کسی ہور دے تذکرے نہیں کرنے۔ اس گھر دے اندر گھر چونکہ اللہ ہے، اس واسطے تے جدوں بھی پکارنا ہے عرش والے رب نو ہی پکارنا ہے، تے جدوں بھی آواز مارنی ہے عرش والے رب نو ہی مارنی ہے۔ اللہ مینوں تانوں ہر ویلے اپنے گھراں دے اندر اپنے رب نو ہی پکارن دی توفیق عطا فرما دے۔ حضرات آؤ سنو، اے مسجد کتنی اہمیت دی حامل ہے، ایدی عظمت کتنی ہے، ایدا شان کتنا ہے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے رہے، فرمایا احب العباد احب البلاد الی اللہ مساجدها، فرمایا اے زمین دے اوتے جڑی سب تو زیادہ اللہ نو محبوب جگہ اس زمین
وچوں جیڑی رب نو سب تو پیاری جگہ ہے او جگہ نے مسجداں نے جیڑیاں رب نو سب تو زیادہ بریاں لگدیاں نے فرمایا او اس زمین دے بازار نے یعنی بازار اللہ نو اس زمین دے سب تو برے لگتے نے اور مسجداں اس زمین دے وچوں رب نو سب تو زیادہ محبوب نے اور اندازہ کرو کہ جیڑی جگہ رب نو سب تو زیادہ محبوب ہے اوتھے اسی آوندے نہیں تے جیڑی جگہ رب نو سب تو زیادہ بری لگدی ہے انہاں دے نال اوتھے اسی جناب ہر وقت موجود ہاں او بازار بھرے پئے نے مارکیٹاں بڑیاں پئیاں نے اور جناب اے گلیاں بازار اوتھے لنگن نو تھا کوئی نہیں تے مسجد دے اندر نماز پڑھن واسطے بندہ کوئی نہیں لگدا ساڈیاں ترجیحات دیکھو ساڈے معاملات دیکھو کہ جیڑی جگہ رب نو سب تو زیادہ محبوب ہے اوتھے اسی دیکھو بڑھن واسطے تیار نہیں اوتھے آن واسطے تیار نہیں تے جیڑی رب نو سب تو زیادہ بری لگتی ہے اوتھے صبح بھی دوپہری بھی شامی بھی راتی بھی ادھی رات تک اسی بازاراں دے اندر ہونے ہیں اللہ میرے تانوں ہدایت نصیب فرما لے رب سانوں اس زمین وچ آن دی توفیق دے جڑی اللہ نو سب تو زیادہ محبوب ہے تے جڑے اللہ دے گھر بنان والے نے اور تانوں مبارک ہوئے کہ اللہ نے تواڈے کولوں او گھر بنوایا جڑا اللہ نو سب تو زیادہ محبوب ہے رب نے تواڈے کولوں او جگہ بنوائی ہے جڑی اللہ نو سب تو زیادہ پیاری ہے اللہ اللہ اے مسجد دے نال جڑے لوگ جڑ جاندے نے نا مسجد نال جنہاں دا تعلق بن جاندا ہے مسجد نال جنہاں دی محبت بہ جاندی ہے انہاں دا مول ویکھو کتنا کو پیندا ہے میرے صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے قیامت دا دن ہوئے گا فرمایا سورج سوا نیزے تے آیا ہوئے گا تے زمین تانبے کی طرح تپ رہی ہوئے گی لوگ اپنے اپنے جرماں دے مطابق پسینے دے اندر ڈوبے ہون گے کوئی اپنے گٹیاں تک پسینے چ ڈوبا ہوئے گا کوئی اپنے جناب گھٹنیاں تک پسینے چ ڈوبا ہوئے گا کوئی اپنے لک تک پسینے چ ڈوبا ہوئے گا کوئی سینے تک پسینے چ ڈوبا ہوئے گا تے کئی ایسے بد نصیب بھی ہون گے جڑے اپنے جرماں دے پسینے دے اندر اپنے گناہاں دے پسینے دے اندر غوطے کھا رہے ہون گے کوئی ادھر سایہ نہیں ہوئے گا نہ کسی پہاڑ دا سایہ ہوئے گا نہ کسی جناب دیوار دا سایہ ہوئے گا نہ کوئی درخت ہوئے گا نہ کوئی شجر نہ کوئی جناب ٹیلا نہ کوئی پہاڑ نہ کوئی دیوار نہ کوئی مکان کوئی چیز نہیں ہونی کہ جدا سایہ بندے کو مل جائے اور بندہ سائے تلے چٹ بہ جائے فرمایا ادھر سایہ ہوئے گا تے صرف اور صرف عرش والے رب دا سایہ ہوئے گا یا پھر اللہ دے عرش دا سایہ ہوئے گا تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور سایہ بھی ہر ایک نو نہیں ملنا دعا کرو اللہ سانو نصیب فرما دے او ہر ایک نو نہیں ملنا اللہ دے نبی کتنا نو ملنا ہے فرمایا سبعۃ یذلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ اے سات قسم دے افراد نے جنہاں نو اللہ قیامت والے دن اپنا سایہ نصیب فرمان گے اللہ انہاں ستا سانو بھی شامل فرما آمین انہاں ستا دے وچوں ایک پتہ جے کیڑا جدا میرے عنوان نال تعلق ہے میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ اِذَا خَرَجَ مِنْهُ حَتَّى يَعُودَ فرمایا او بندہ جدا گھر اللہ دے نال اللہ دے گھر نال اللہ دی مسجد نال دل لگ گیا اور دل لگن دا کی مطلب ہے کئی لوگ اے سمجھتے ہیں ہولے چندہ دینا ہی دل لگنا ہے کئی لوگ سمجھتے ہیں بس تعمیر کروا چھڑیے اے ہی دل لگنا ہے اوتے ٹینا لوا دیو پتھر لوا دیو میں بڑی محبت کرنا مسجد نال پر مسجد وچ آپ آوندا نہیں داخل نہیں ہوندا نماز نہیں پڑھنا ہوندا پر جناب مسجد بڑی پیاری بنا دیتی ہے پیسہ بڑا لگا دیتا ہے وہ اے نہیں جے دل لگنا اے ایک ادا کپڑے تو مسجد تعمیر کروا دیتی ہے تیری نیت کے مطابق تینوں دا اجر ملنا ہے اصل دے اندر جڑا دل لگن والی گل ہے نا او میرے پیغمبر علیہ السلام نے وضاحت
اذا خرج منه حتى يعود. فرمایا او بندہ جدا دل اللہ دے مسجد نال لگ گیا, گھر نال لگ گیا, نکلدا ہے پھر آ جاندا ہے, نکلدا ہے پھر داخل ہو جاندا ہے, نکلدا ہے پھر داخل ہو جاندا ہے. کی مطلب فجر دی نماز پڑھن واسطے ہوندا ہے, فجر دی نماز پڑھدا ہے تے پھر چلا جاندا ہے, اپنے کام کاج کاروبار تے چلا جاندا ہے, پھر ظہر دی نماز پڑھن واسطے آ جاندا ہے, ظہر دی نماز ادا کردا ہے, پھر چلا جاندا ہے, پھر عصر وقت آ جاندا ہے, عصر دی نماز ادا کردا ہے, پھر چلا جاندا ہے, پھر مغرب وقت آ جاندا ہے, مغرب دی نماز ادا کردا ہے, پھر چلا جاندا ہے, پھر عشاء وقت آ جاندا ہے, عشاء دی نماز ادا کردا ہے, پھر چلا جاندا ہے, اگوں پھر فجر وقت آ جاندا ہے. فرمایا جیڑا بندہ بار بار اللہ دے گھر وچ ہوندا ہے, نماز پڑھن واسطے ہوندا ہے, 5 وقت بعد جماعت نماز پڑھن واسطے مسجد وچ ہوندا ہے, اے او بندہ جدا دل اللہ دے گھر نال لگ گیا ہے, اے او بندہ جدا دل مسجد نال لگ گیا ہے. فرمایا کل قیامت دا دن ہوئے گا جدن کوئی سایہ نہیں ہوئے گا, اللہ اس بندے نو اپنا سایہ نصیب فرما دیں گے. کیوں جی کتنی فضیلت والی گل ہے اس مسجد, اللہ دا گھر کتنا عظمت والا ہے, کتنی فضیلت والا ہے. اگر بندہ یہ نال جڑ جائے تو قیامت والے دن سایہ مل جائے گا جدن اللہ دے سایہ کے علاوہ کوئی اور سایہ نہیں. ہن ذرا غور کریے ہاں کہ اے جڑا کام ہے سارے جو کنے لوگ کرتے, کنے بندے نے جڑے مسجد بنواندے نے, مسجد چندے بھی دیندے نے, مہانہ پیسے بھی دیندے نے, تعمیر حصہ بھی پا لیندے نے, پر نماز پڑھن واسطے کیوں نہیں. آپ بڑی اسی کیونکہ پھرتے پھرتے رہنے ہیں نا, بڑیاں مسجد ایسیاں جے جنہ مسجد دے بنوان والے مسجد وچ وڑدے ہی نہیں. نمازاں کوئی اور پڑھدا پیا, بنوائی کسی اور نے جی, بنان والے تسی کیوں نہیں ہوندے؟ مصروف بڑے ہو, ٹائم نہیں ملتا, نکلیا نہیں جاندا, آیا نہیں جاندا, وہ سمجھنا سا بنوا کے بس اپنا جنت کما لئیے. اور جے نماز پڑھن نہیں ہونا تے مسیتاں بنان دا بھی مول پینا نہیں دے. کیونکہ جیڑا بندہ بے نماز ہے انہوں میرے اللہ نے مشرک آکھیا ہے, میرے نبی نے انہوں کافر آکھیا ہے. بے نماز دا اسلام نال تعلق ہی کوئی نہیں. بے نماز مسجد بنائے, بے نماز مدرسہ بنائے, بے نماز جیڑے مرضی عمل کرے, اگر حال دے بے نمازی دے اندر مر گئے قیامت والے دن اے دے عملہ دا مول نہیں دے گا, اے دے اعمال ضائع ہو جان گے اے دے بے نماز ہون دی وجہ. میرے پیغمبر علیہ السلام نے مسجد نہ دل لگام دی نشانی کی دسی ہے. اذا خرج من, بخاری مسلم دی روایت ہے, میں کوئی ایویں کوئی سجیو کبیو گلا نہیں کرتا پیا. اذا خرج منه حتى يعود, فرمایا مسجد نال دل اس بندے دا لگدا ہے جڑا نکلدا ہے پھر لوٹ آوندا ہے, نکلدا ہے پھر لوٹ آوندا ہے, نکلدا ہے پھر لوٹ آوندا ہے, جاندا ہے پھر آ جاندا ہے. یہ پتہ نہیں دا مول کتنا کو پیندا ہے. اے اللہ کے روایت ہے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے, فرمایا اے جڑیاں نمازاں نے با جماعت جدوں بندہ پڑھدا ہے. اچھا بس چلی ایک اور فضیلت, اگلی گل پھر سنانا, پہلا فضیلت سن لو. تو ڈیرے دے نماز پڑھے, تیری نماز دا مل ایک نماز دے برابر پہنے. تو گھر نماز پڑھ, تیری نماز دا تینوں اجر ایک نماز دے برابر ملنا ہے. پر جے تم مسجد جا کے با جماعت نماز پڑھے, اللہ تینوں 27 نمازاں دا ثواب عطا فرمائے گا. کنیاں نمازاں دا 27. دکان تے پڑھی دا اکو دا ثواب ملنا ہے, ڈیرے تے پڑھی دا اکو دا ثواب ملنا ہے, گھر پڑھی دا اکو دا ثواب ملنا ہے. کئی لوگ دکان تے پڑھی ہوندے, کئی گھراں دی پڑھی ہوندے نے, کئی جڑے نے وہ جناب ڈیریاں دی پڑھی ہوندے نے. وہ جی ٹائم کوئی نہیں جی, دکان بند کر کے جا نہیں سکتا, میرے کو مجبوری, کوئی مجبوری نہیں. نماز اللہ کی عبادت ہے اور اللہ کی عبادت کو رکن دی کوئی مجبوری نہیں. اللہ کسی مجبوری کو نہیں مانتا.
منیا اللہ نے کسی مجبوری نو جنگ دا میدان ہے فرمایا 2 رکعتاں پڑھ لے دشمن نہیں پڑھن دیتا فرمایا 1 پڑھ لے نہیں پڑھن دیتا ٹردیاں پڑھ لے لمیاں پیاں پڑھ لے اشارے نال پڑھ لے تیرے وچ پڑھ لے پڑھنی ضروری ہے کو مافی نماز میں کوئی رخصت نہیں میرے رب نے دیتی کہ تو چھڑ دے خیر سے لے بی بی نماز پڑھنا چاہتی ہے بچے روندے نے نماز نہیں پڑھن دیتے میرے نبی نے چوک کے بچیاں نو نماز پڑھا کے دس دیتا لے تو چوک کے پڑھ لے میرے نبی نے اپنی نمازی نو پچھڑ چوک کے نماز پڑھائی اور میں تو نماز بچے نو چوک کے پڑھ لے پڑھنی ضروری چھڑ نہیں سکتی اس واسطے میرے دوستو بے نماز بندہ او دے عمل دا رب نے قیامت والے دن مول نہیں دے پانا نمازی بن جاؤ نماز پڑھنے والے مسلمان بن جاؤ تو میں دس رہا سا فضیلت مسجد کی گھر نماز پڑھ ڈیرے تے پڑھ دکان تے پڑھ 1 نماز پڑھے گا 1 کا ہی اجر ملے گا پر یہ مسجد کے بعد جماعت آگے پڑھے گا میرا فرمایا میرا رب تینوں 27 نمازاں دا ثواب عطا فرمائے گا کتنی بڑی فضیلت ہے ایک کتنے آ کے ملنی ہے مسجد تو علاوہ کدھر اور بولو میرے شردی ایک مسجد ہے کی ہونا پائے گا اور میں جڑی گل دسن لگا تھا اے نمازاں جدوں بار بندہ مسجد وچ پڑھن ہوندا ہے نا تے مول کتنا کو پیندا ہے میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اے نمازاں درمیانے وقت دا کفارہ بن جاندیاں نے کفارات لما بینہم کی مطلب ہے دا فرمایا فجر دی نماز پڑھ کے جاندا ہے ظہر پڑھن واسطے ہوندا ہے اے درمیانہ جڑا 4-5 گھنٹے دا وقت ہے اس دوران اگر میرے کولوں کوئی صغیرہ گناہ ہو جاندے نے چھوٹیاں موٹیاں غلطیاں ہو جاندیاں نے جدوں ظہر دی نماز پڑھن واسطے ہوندا ہے میرا رب اینو ظہر دی نماز دی برکت نال فجر تو لے کے ظہر تک سارے صغیرہ گناہ معاف فرما دیندا ہے فرمایا ظہر پڑھ کے جاندا ہے عصر پڑھن واسطے ہوندا ہے اس دوران جتنیاں دے کولوں صغیرہ غلطیاں ہوئیاں نے اللہ ساریاں معاف کر دیندا ہے پھر عصر پڑھ کے جاندا ہے مغرب پڑھن واسطے ہوندا ہے اس دوران جنیاں غلطیاں کوتاہیاں صغیرہ دے کولوں ہوئیاں نے اللہ مغرب دی برکت نال ساریاں معاف فرما دیندے نے مغرب پڑھ کے جاندا ہے عشاء پڑھن واسطے ہوندا ہے اس دوران دے کولوں جننے صغیرہ گناہ ہوئے نے اللہ عشاء دی برکت نال سارے معاف فرما دیندا ہے اور مینوں اے دسو کہ اے فضیلت جڑی ہے نا اے جدوں ایریا نو فضیلت ملے گی نا ایک اور فضیلت سنو او بھی اس مسجد دے نال خاص ہے با جماعت نماز نال خاص ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ عشاء دی نماز با جماعت پڑھدا ہے اللہ سب سارے نوں پڑھن دی توفیق عطا فرمائے عشاء دی نماز کیویں پڑھدا ہے با جماعت مسجد جا کے پھر فجر دی نماز بھی با جماعت پڑھدا ہے مسجد وچ آ کے ساری رات ستا رہندا ہے نبی پاک فرماندے نے اللہ ساری رات دے قیام دا ثواب عطا فرما چھڑ دے سبحان اللہ ساری رات سو کے کڈی سو عشاء جماعت نال پڑھی تے فجر بھی جماعت نال پڑھی مسجد جا کے فرمایا اللہ ساری رات دے قیام دا ثواب عطا فرما دے کیوں جی یہ بھی مول کدو پے گا جدو کتنے آئے گا دیکھا جی مسجد دے نال جڑن دے کنے فضائل نے کنیاں فضیلتاں نے کنے شان ہے کنا مقام ہے ایک کوئی چھوٹی جی گل ہے اللہ دا گھر رب دی مسجد بڑی عظیم جگہ ہے جیڑا اس نال جڑ جاندا ہے اللہ دا مول پا دیندا ہے حدیث وچ آندا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آپ فرماندے نے میرے سامنے میری امت دے اعمال نامے پیش کیتے گئے تے میں دیکھیا انہاں عمل نامیاں دے اندر سب تو چھوٹا جیڑا عمل لکھیا ہے نا سب تو چھوٹا او کی لکھیا ہے مسجد وچوں تنکا چوک کے باہر چھوڑ دیندا ہے کی کیتا ہے مسجد وچوں ایک تنکا نظر آیا او چوک کے باہر چھوڑ دیندا ہے تے سونے مول کنا کو پیا ہے فرمایا اللہ اس تنکا سٹن دی وجہ تو بندے دے گناہ معاف فرما چھڑ دے
فضیلت ہے اللہ نے کر دی مسجد دی اللہ اس مسجد کو بنانے والے واسطے صدقہ جاریہ بنا دے اللہ اس مسجد کو تعمیر کرنے والے آباد کرنے والے واسطے ذریعہ نجات بنا دے اور سنو کتنا کو مول پاندے رب اپنے گھر نال جڑن والے دا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آپ علیہ السلام دی مسجد نبوی دے اندر ایک عورت دا خیمہ لگا دیتا جاندا ہے اے عورت ادا اگا پیچھے کوئی نہیں تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ادا خیمہ مسجد وچ لگا دیو مسجد دے اندر اے عورت رہندی ہے تے اے مسجد دی صفائیاں ستھرائیاں کر دی ہے مسجد دے اندر جھاڑو دیندی ہے مسجد نو صاف کر دی ہے اے مسجد نو صاف کرنا بڑا عظیم عمل ہے میں حدیث تے چلو سنانا تانوں لیکن میں اپنے استاد صاحب دی بات سنانا تھی جے چھوٹے ہوندے سن تے او سامنے گل کیا کرتے سن آندے سن مسجد دے جھاڑو ماریا کرو مسجد دے صفائی کریا کرو اے مسجد دا مٹی کٹا جڑے جسم نال لگدا ہے رب اون تے جہنم دی اگ حرام کر چھڑدا ہے اے مسجد دی صفائی بندے نو جہنم تو بچا لیندی ہے تے اسی لوگ اسی مسجد دے وچوں کو سانو چمکا نظر آ جائے نا تے اسی مسجد دے مولوی کاری یا خادم تے رو پانے آپ نہیں اینا کردے کہ چوکے باہر سٹ چڑی سمیت میرے اسی سارے ایک دے اور خادم کالے نے رکھیا جی 30,000 تنخواہ دینے ہیں خادم کالے نے کہے چمکا میں ہی چک رہے او ظالمہ تو چوک تو جہنمی تو باہر نکل آئے گا تو جنت سے ٹوٹ جائے گا تیرا مول پہ جائے گا رب نے ہاں مسجد کی صفائی ستھرائی انتظامات کر اللہ دا نبی خلیل ابراہیم علیہ السلام اللہ دے گھر کو پاک تے صاف کر رہے ہیں کیا تو نہ لو بھی جاؤ گے اے بی بی صفائی ستھرائی کر دی ہے تے میرے پیغمبر علیہ السلام نے 2-4 دن اس عورت نو نہ دیکھیا تے آپ فرما ایک دن صحابہ نے پوچھا بھائی وہ بی بی نہیں نظر آ رہی جڑی مسجد کی صفائی کرتی سی اے کہا کہ اللہ دے نبی او تے فوت ہو گئی ہے رات نو فوت ہوئی اساں تانوں جگانا مناسب نہیں سمجھیا اساں تانوں بے آرام کرنا مناسب نہیں سمجھیا سونے اساں جنازہ پڑھ کے کفن دفن کر کے اللہ دے نبی نو دفن کر چھڑیا ہے اساں تانوں بے آرام کرنا مناسب نہیں سمجھیا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ اس عورت دا کوئی خاص مقام کوئی خاص شان او دا کوئی اعلی کو نسب کوئی جناب میرے نبی نال او دی کوئی رشتہ داری کوئی عزیز و اقارب کوئی ایسا تعلق کوئی شے نہیں نہ کوئی اعلی کو نسب ہے نہ او دا میرے نبی نال کوئی تعلق ہے نہ کوئی عظیم کسے خاندان دی ہے نہ کوئی او دی اور شان و شوکت ہے اللہ پیچھے کوئی نہیں مسلمان ہو گئی ہے تے میرے نبی نے مسجد خیمہ لگوا دیا ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کون مول پہ لگا ہے آپ فرماتے ہیں تساں مینوں بیکار کیوں نہیں کیتا سونیا رات دا ٹائم سی اساں تانوں بے آرام کرنا مناسب نہیں سمجھیا فرمایا دلونی علی قبرها مینوں دسو صحابہ نے جنازہ پڑھیا حق ادا نہ کیتا ہوئے گا دسو صحابہ نے جنازہ پڑھیا تے دعاواں ساریاں نہ پڑھیاں ہون گیاں اللہ کو ترلا خلوص نیت نہ ماریا ہوئے گا او ماریا نا جنازہ صحیح پڑھیا نا صحابہ نے میرے نبی کی تعلیم کے مطابق پر میرے نبی فرماتے ہیں دلونی علی قبرها مینوں دی قبر تے لے چلو صحابہ نال گئے میرے نبی نے جا کے او دی قبر دے سامنے کھلو کے پھر او دا جنازہ پڑھایا کیوں او دا اسپیشل میرے نبی نے جا کے دفن ہوئی دا جنازہ کیوں پڑھیا کیونکہ مسجد کی صفائی کرتی سی مسجد کا خیال کرتی سی مسجد کے اندر جھاڑو مارتی سی اتنا مول پیا مسجد نہ جڑن والے اللہ سانو دواروں بھی جڑ جان دی توفیق عطا فرما دے حضرات یہ مسجد بڑی اہمیت کی حامل ہے مسجد دے معاملات بڑے اعلیٰ جے یہ نال جڑ جاؤ
یہ صفائی یہ ستھرائی یہ اندر آیا کرو نماز پڑھیا کرو اللہ کو یاد کریا کرو اللہ کا ذکر کریا کرو اور جیڑی میں گل شروع دے اندر کیتی ہے اے مسجد اللہ رب العالمین دے کانوں تعمیر کرنا اے او صدقہ جاری ہے جدا انسان نو مرن تو بعد بھی اللہ اجر تے ثواب عطا فرماندے رہندے نے اور اے میں سمجھنا سب تو بڑا صدقہ جاری ہے پتہ کس طرح میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ فرماتے ہیں اذا مات الانسان انقطع عمله جدو بندہ فوت ہو جاندا ہے اے اعمال دا سلسلہ منقطع ہو جاندا ہے اللہ اے رجسٹر بند کر دیندا ہے اے کھاتے بند ہو جاندے نے جو کچھ نے کرنا سی کر لیا ہن اے کھاتے بند ہو گئے نے ہن اے کوئی عمل نہیں کر سکتا مر جو گیا ہن مرن تو بعد نے کیڑا عمل کرنا ہے اور میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں تین قسم دے اعمال ایسے نے جنہاں دا مرن تو بعد بھی رب نو اجر عطا فرماندے رہندے نے مرن تو بعد بھی اللہ نو ثواب دیندے رہندے نے کیڑے کیڑے تین اعمال فرمایا صدقۃ جاریہ ایک صدقہ جاریہ اپنی زندگی دے اندر کر جاندا ہے اللہ مرن تو بعد بھی انو دا اجر عطا فرماندے رہندے نے نمبر 2 او علم ينتفع به ایک علم کتاب و سنت دا لوکاں نو سکھا جاندا ہے جب تک اے کولو سکھے لوگ کتاب و سنت تے عمل کردے رہندے نے اللہ اس سکھان والے نو اجر تے ثواب عطا فرماندے رہندے نے نمبر 3 ولد صالح یدعو له ایک نیک اولاد چھڑ جاندا ہے جیڑی اولاد دے واسطے دعاواں کردی رہندی ہے اللہ اے دے بدلے دے اندر بھی اے دے درجے بلند کردے رہندے نے مرن تو بعد بھی انو ثواب تے اجر ملدا رہندا ہے اے تین اعمال میرے نبی نے دسے نے جنہاں دا مرن تو بعد بھی رب مول پاندا رہندا ہے اور اجر تے ثواب دے کھاتے وچ لکھدا رہندا ہے نمبر 1 صدقہ جاریہ نمبر 2 کتاب و سنت دا علم سکھا گیا ہے نمبر 3 نیک اولاد چھڑ گیا دعا کرو اللہ ساری سارے دی اولاد نیک بنا چھڑے اللہ سارے دی اولاد چنگی کر چھڑے وہ نیک اولاد دی نشانی بڑا کی ہوندی ہے اسی نیک اولاد کو نہیں سمجھنے ہاں جیڑی کو دنیا دے سانو چنگا کھواندی پیاندی رہے تے مال مول دیندی رہے نا اسیاں نے پاسے بڑی چنگی اولاد ہے پر میرے پیغمبر علیہ السلام نے نیک اولاد انہوں نہیں آکھیا آپ فرماندے نے نیک اولاد ہوے یدعو له جڑ دیے سارے بولو ہم اولاد دعا تے دعا کیڑی اولاد کر دی تے جڑی نماز ہی نہ پڑھے انہیں کتنے بیٹھ کے دعا کرنی ادھی راتی فیس بک کھول کے اوتھے لکھنی ہے اللہ میرے دل معاف کر چھڑے اج کل دی اولاد ہے دعا کرنی ہے فیس بک تے دعاواں چل رہی ہیں اللہ میری اماں نو معاف کر چھڑے میرے ابے نو دنیا تو کا اتنے سال ہو گئے اللہ معاف کر چھڑے کہ فیس بک تے دعاواں بھی چلتی رہتی نماز ایک نہیں پڑھتا قرآن کبھی کھول کے نہیں دیکھیا ایمان نال دسو ہے فیس بک دی دعاواں اللہ قبول کرے گا اوے اپنے آپ کو ایتھے تواڈے اندر بھی تو بیٹھا ہے نا پوچھو نماز ایک نہیں پڑھدا قرآن دی تلاوت نہیں کردا تے فیس بک دی دعاواں اللہ قبول کرے گا تے اے ہو گئی دعاواں ماں پیو نو بخشوا دینگیاں فرمایا نیک اولاد چھڑ جاندا ہے جیڑی ماں پیو دی دعاواں کردی ہے تے دعا کیوں کرنی ہے جدوں نماز پڑھنی ہے تے جے نماز پڑھے دعاواں ساریاں پڑھے تے دعا اپنے آپ ہی ہوندی جاتی ہے ربی جعلنی ہم دیجئے کہ پڑھ نہ سکتے ہو سکتا تو آپ کے فتوہ سنا دیتا ہوئے یوٹیوب دے ہوتے کہ نہیں پڑھنی چاہیے اور جنہ دے ماں پیو توحید پرست نے وہ سارے پڑھیا کرو جنہ دے ماں پیو توحید پرست نے وہ سارے پڑھیا کرو ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی اللہ مینوں بھی بخش دے تے میرے ماں پیو نوں بھی بخش دے فجر وچ ظہر وچ عصر وچ مغرب وچ عشاء وچ تہجد وچ ہے جی نفلاں سنتاں وندراں ہو رہی ہے کہ نہیں دعا ہو رہی پھر وہ تو بعد ایک اولاد نماز پڑھتی ہے ماں پیو دی صدقہ جاری ہے نماز پڑھتی ہے اولاد اجر والدین دے کھاتے وچ بھی جا رہی ہے زکات دیندی ہے اولاد اجر والدین دے کھاتے وچ بھی جا رہی ہے روزہ رکھتی ہے اولاد اجر والدین دے کھاتے وچ بھی جا رہی ہے
قرآن پڑھتی ہے اولاد اجر والدین کے کھاتے چ بھی جا رہے ہیں. مسیتاں بناندی ہے اولاد تے اجر والدین کے کھاتے چ بھی جا رہے ہیں. جڑا قبر وچ پیا ہے جڑا اللہ کو جا چکے ہے او دے کھاتے چ بھی جا رہے ہیں. اولاد مسجدہ بناندی ہے اللہ او دے درجے پہ بلند کرتا ہے. ایڈی بڑی نعمت ہے نیک اولاد. اللہ سارے نوں نیک اولاد عطا فرمائے. جنہ کی ہے اللہ انہوں سارے انہوں نیک کر چھڑے. لیکن میں نے گل تو دسنا چاہنا سا وہ کی ہے صدقۃ جاریۃ. صدقہ جاریہ. صدقہ جاریہ. صدقہ جاریہ کیڑا ہوندا ہے والا جدا انسان نو مسلسل اجر اللہ عطا کرتا رہے ثواب انہوں ملتا رہے. میں آنا مسجد ایڈا بڑا صدقہ جاریہ ہے جڑا قیامت تک اجر بندے نو ملے گا. پوچھو بڑا کیویں مسجد جتھے بنتی ہے مسجد اہم تسا تعمیر کیتی ہے اللہ انہوں سلامت رکھے. کدی خستہ حال ہو جاتی ہے کو 50 60 70 80 سال بعد ساتھی آتے نے انہوں ٹھا کے دوبارہ بنا لئے. اچھا ٹھا کے دوبارہ ایسے کی بنی مسجد. پھر کوئی سال 100 بعد پھر مسجد خستہ ہو آنے نے دوبارہ انہوں تعمیر کر لی. پھر ایسے کی بنی قیامت تک ایسے کی بنی جڑا پہلی بار بنا گیا ہے. سبحان اللہ. کیوں نہیں کتنا بڑا ہے صدقہ جاریہ. یہ کوئی اور شے بن سکتی نہیں. نہ مولوی صاحب کا گھر بن سکتا ہے نہ حاجی صاحب کا بن سکتا ہے نہ انتظامیہ کا گھر بن سکتا ہے. جتھے اللہ کا گھر بن گیا ہے اللہ کے گھر واسطے جگہ خاص ہو گئی ہے تے کدوں بھی بننی ہے مسجد. تے میں تو بھی اگے گل کرنا ہونا اے جڑی مسجداں دی بھرتی ہے نا بھرتی اس بھرتی بھی ضروری سارے آ کرو. پوچھو کیوں اے اتلا سامان تے سارا لے لو کہ ممکن ہے آگاں پیچھے بھی ہو جائے تے بھرتی وہ تھلے رہنی ہے نا. اینو اونچا کرن گے تے او تھلڑا مال تھلے رہنا ہوتے ہو رہا ہے کہ کیڈا بڑا صدقہ جاریہ. مسجد ایک ایسا صدقہ جاریہ ہے جڑا بنا گیا قیامت تک واسطے وہ اپنا کھاتا کھول گیا. وہ مر گیا ہے وہدیاں ہڈیاں بھی ختم ہو گئی ہیں بس وہ کھاتے میں اجر لکھیا جا رہا ہے. کتنا کو اجر جننے جی تھے نماز پڑھن گے ہر بندے کی نماز دا اجر اللہ انہوں عطا فرمائے. سبحان اللہ. جننے لوگ ایتھے بیٹھ کے قرآن پڑھن گے ہر حرف دے بدلے اللہ انہوں 10 نیکیاں عطا فرمائے. ہن ایتھے درس ہو رہے ہیں اسی قرآن سنا رہے ہیں تسی سن رہے ہو حدیثاں سنا رہے ہیں تسی سن رہے ہو فضیلتاں سنا رہے ہو تسی سن رہے ہو. اور جڑا بنان والا ہے جے زندہ ہے تاں بھی انہوں اجر مل رہا ہے جے فوت ہو گیا تاں بھی انہوں اجر مل رہا ہے. اللہ سانو اے ہو جے صدقہ جاریہ بنان دی توفیق عطا فرمائے. وہ اے ہو جے کو کام کردے رہیا کرو. اے نہ سوچیا کرو او خیر سے مر جاؤں گے تو اولاداں بخشوا لیں گیاں اللہ کرے ساڈیاں اولاداں اس قابل ہو جائیں. وقت میں جتنا کو پر فکر دور ہے اے انہاں نوں مہینے بعد قبر ہی بھول جاندی ہے. ہور ایتھے کدھر بنائی سی اپنے دی قبر ایتھے کدھر سی اماں دی قبر ہور کتھے گئی ہن لبدی کوئی لبڑی کتھوں جو ورڈا نہیں تے لبڑی کتھوں تے اے اولاد تیرے واسطے دعا کرے گی اے تینوں بخشوائے گی. اس واسطے جتنا ہو سکتا ہے اپنی ہمت کر کوشش کر تے نالے یہ بھی دعا کر اللہ اولاد بھی نیک بنا چھڑے وہ صدقہ جاریہ بن جائے. پر آپ بھی ہمت کر کچھ نہ کچھ بنا جا جڑا تینوں مرن تو بعد بھی فائدہ ملتا رہے. اللہ سب توفیق عطا فرما دے. حضرات اے مسجداں اللہ دیا بہت بڑا ایک ساڈے واسطے بہت بڑا اللہ کا انعام ہے احسان ہے. انہاں نال جڑ جاؤ انہاں نوں آباد کرو انہاں نوں تعمیر کرو انشاءاللہ اللہ دا مول پائے گا. حدیث تسی پہلے بھی سن چکے ہو کہ نبی علیہ السلام نے فرمایا من بنا للہ مسجدا بنى اللہ له بیتا فی الجنہ. جڑا اللہ واسطے اللہ دا گھر زمین تے بناندا ہے اللہ دے واسطے جنت وچ محل تعمیر فرماندا ہے. اور تسی کتنی بڑی مرضی مسجد بنا لو کتنی کو بڑی بنا لو گے تے کتنا روپیہ لا لو گے تے کتنی کو خوبصورت بنا لو گے جو مرضی بنا لو اللہ دے بنائے ہوئے محل دا مقابلہ نہیں کر سکتی. لمبا چوڑا کھلا تے خوبصورت جہدے نال دا کسی اکھ تکیا نہیں کسی کان سنیا نہیں کسی دے دل وچ کھٹکا پیدا نہیں ہویا او محل رب تعمیر کرے گا کدے واسطے جڑا اللہ دا گھر تعمیر کرتا ہے.
اللہ سانو اپنے گھر بنان دی توفیق عطا فرمائے. اللہ اپنے گھراں نو آباد کرن دی بھی توفیق عطا فرمائے. ایتھے ایک چھوٹی جی گل اور سنا دے جاندے ہیں. اللہ دا گھر بنان تو بعد سب تو بڑا کام یہ ہے کہ انہوں آباد کیتا جائے. انہوں کی کیتا جائے؟ حضرت ابراہیم علیہ السلام نے جو اللہ کا گھر بنایا نا تو پھر اللہ کو دعا کی تھی کہ ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم. ابراہیم علیہ السلام نے دعا کی تھی یا اللہ گھر تیرا بن گیا ہے تے ہن میں تیرے کول ایک دعا کرنا تھا وبعث فیہم رسولا منہم. اللہ انہاں دے اندر انہاں دے وچوں ایک رسول مبعوث فرما دے. وہ کی کرے آگے یتلو علیہم آیاتک. اللہ انہاں تیریاں آیتاں پڑھ کے سنائے. ویعلمہم الکتاب والحکمہ. اللہ انہاں کتاب و حکمت سکھائے. ویزکیہم انہاں دے اندر نو پاک کرے. انہاں دے نفس نو پاک کرے. انہاں دا تزکیہ کرے. اور ایک تو بڑا مسئلہ کی معلوم ہویا کہ اللہ دا گھر بنان تو بعد رب کو دعا کرنی چاہیے اللہ مولوی بھی چنگا عطا فرما دے. تے او دے واسطے جو چار پیسے بھی لانے پین دے لانے چاہیے. امام چنگا رکھنا چاہیے. خطیب اچھا رکھنا چاہیے. او اچھے دی نشانی کی ہے بلا یتلو علیہم آیاتک. جڑا انہاں نوں تیریاں ایسا سنائے کسے کہانی نہ سنائے. گل کو سمجھ آئی نہیں؟ اسی بڑا قریب کیویں دے پسند کرنے ہیں جڑے گھنٹے دی تقریر وچ کو پونا گھنٹہ شعر سنان بلے بلے کیا بات ہے. سواد آ گیا. حضرت ابراہیم علیہ السلام دعا کی کرتے ہیں یا اللہ ایسا مدرس امام اس گھر وچ سانو دے یتلو علیہم آیاتک جڑا تیریاں ایتاں پڑھ کے سنائے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ. لوگوں کو کتاب و حکمت کی تعلیم دے. کی مطلب ناظرہ پڑھائے, ترجمہ پڑھائے, تفسیرہ پڑھائے, حدیثہ پڑھائے, بچے اکٹھے کرے, تعلیم پارلمان کا انتظام کرے, جوان اکٹھے کرے, بڈھے اکٹھے کرے, انہوں نے قرآن کا ترجمہ پڑھائے, انہوں نے دین کی تعلیم دے. وَيُزَكِّيهِمْ انہوں نے تزکیہ بھی کرے, انہوں نے پاک کرے شرک تو, کفر تو, فسق تو, فجور تو, اللہ تیری نافرمانی تو, نبی پاک کی سنت کی مخالفت تو, انہوں نے پاک کرے. ایسا مدرس, ایسا امام, ایسا خطیب اللہ سانو عطا فرمائے. یہ کنے دعا کی تھی؟ حضرت ابراہیم علیہ السلام. کنے واسطے؟ بیت اللہ واسطے. کہ تو سامنے بنایا نا بیت اللہ, اللہ کا گھر ہی ہے نا, تے اے دے واسطے خطیب اچھا, امام اچھا, مدرس اچھا. اللہ سانو اے دے واسطے بھی کاوش اور کوشش کرن دی توفیق عطا فرمائے. ناراض نہ ہو جائے. اچھا مینوں کوئی نہیں پتہ مسجد بنائی کنے میں تے انتظامیہ کیڑی ہے, میں تے کو اور میں تے لا کے گلاں پہ کرنا, میں تے جو معاشرے وچ ویکھیا اور تواڈے سامنے رکھیا ہے. اس واسطے پریشان نہ ہو جائے. میں صرف یہ تانوں صلاح دے رہا ہوں اچھا امام, اچھا خطیب, اچھا مدرس رکھو. اور او دے واسطے اگر تنخواہ او دی اچھی رکھنی پوے رکھو. اسی کی کرنے ہیں, اسی مسیتاں بڑیاں سونیاں بنانے ہیں, ٹیلاں کلین اور پتہ نہیں کی کچھ. تے جڑا امام اسی رکھنے ہیں وہ ایک دا رکھنے ہیں جنہوں تجوید نہ قرآن بھی پڑھنا نہیں ہوتا. اور ٹھیک ہے جی, اور مولوی نے نماز پڑھا چھوڑ دے تو ٹھیک ہے, اور فلانا حاجی ہے نا زور اور پڑھا چھوڑ دے, اور صوفی صاحب نہیں انہوں نے تو میں پڑھا چھوڑا کرنا. اللہ کا گھر تساں بنائے تو آباد کرو. اینو آباد کرنا کنے؟ امام نے, مدرس نے, خطیب نے. مسجد کی آبادی کے اندر امام و خطیب کا بہت بڑا کردار ہوتا ہے, بہت بڑا کردار. اور پھر نال منتظمین نے انہاں سارے حلقے کو آباد کرنا. اللہ توفیق عطا فرمائے. یا اللہ جنہاں بنایا وہ دے واسطے انہوں صدقہ جاریہ بنایا.
مسجد دل توبہ کی بانی وقف کرنے والی ماں جی کے لیے جو ایسے ماشاءاللہ حیات نے دعا کرو اللہ ان صحت کاملہ اجر عطا فرمائے. مسجد کے نمازی طاہر فروخی صاحب کے لیے صحت کی دعا. حافظ تنویر صاحب کے والدین کے لیے دعائے مغفرت. جمیل صاحب محمدی و اہلیہ انہاں واسطے دعا مغفرت کر دیے جی. سب واسطے کرو جی جنہ جنہ واسطے آکھیا ہے تے دعا خلوص سے دل نہ کرو تے دعا کرو اللہ اس کا نو جنہ جگہ دی جنہ بنائی تعمیر کی تھی جنہ جنہ میں حصہ پایا اللہ سب واسطے وہ صدقہ جاریہ. الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اے میرے اللہ جنہ مسجد بنائی ہے اللہ جنہ جگہ وقف کی تھی تعمیر کی تھی تعمیر حصہ پایا اللہ انہاں سارے واسطے اس مسجد نو صدقہ جاریہ بنا. اے میرے اللہ اس مسجد نو انہاں سارے واسطے ذریعہ نجات بنا. اللہ انہاں سارے واسطے تا قیامت اس مسجد نو صدقہ جاریہ بنا. اے میرے اللہ اس مسجد دے بدلے انہوں جنت وچ اعلی محل نصیب فرما. اللہ اس مسجد دے بدلے انہوں واسطے اپنی جنت وچ اعلی محل تعمیر فرما. اے میرے اللہ جنہ مسجد کی جگہ دیتی مسجد تعمیر کروائی میرے اللہ انہوں صحت والی لمبی زندگی عطا فرما. صحت و ایمان والی لمبی زندگی عطا فرما. اللہ اور بھی جنہ جنہ واسطے دعا دی درخواست کی تھی گئی اللہ انہوں نمازی ساتھیاں نو بھی انہوں نے اہل و عیال نو بھی اللہ سارے انہوں اپنی رحمت نہ صحت والی زندگی عطا فرما. اے میرے اللہ سانو سارے انہوں فرما دے. اللہ جڑے اسی زندہ ہاں تے جڑے ساڈے فوت ہو گئے نے سب دی مغفرت فرما. اے میرے اللہ اسی گناہگار خطا کار سیاکار میرے اللہ اپنی رحمت نہ سانو معاف فرما. اللہ جڑے ساڈے بزرگ اللہ دنیا تو جا چکے اللہ جنہ دے باپ دنیا تو جا چکے جنہ دنیا ماما دنیا تو جا چکی ہیں میرے اللہ کروٹ کروٹ انہوں جنت چالا مقام عطا فرما. اے میرے اللہ جڑے پریشان نے انہاں دیاں قسم دیاں پریشانیاں دور فرما. اللہ دنیا دے دکھ دور فرما. تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما. بے اولاداں نوں نیک اولاد نصیب فرما. اولاداں والدین دی اولاداں والدین دی اکھاں دی ٹھنڈک بنا. اللہ سانو اپنے ماں باپ لئی صدقہ جاریہ بنا. اللہ سانو اپنے والدین لئی صدقہ جاریہ بنا. اللہ ساڈیاں اولاداں نوں ساڈے لئی صدقہ جاریہ بنا. اے میرے اللہ جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ نیک اولاداں دی وجہ تو انہاں دے درجے بلند فرما. اللہ انہاں دی مغفرت فرما. تیرے نبی نے فرمایا ہے جنہوں اولاد والدین واسطے دعا کرتی ہے تے انہاں دا درجہ بلند کیتا جاندا ہے. پھر انہاں نوں دسیا جاندا ہے تیری اولاد دی دعا دی وجہ تو تیرا درجہ بلند کیتا گیا ہے. اللہ ساڈے جو جنہاں دے ماں باپ دنیا تو ٹر گئے نے اللہ سی انہاں دے حق وچ دعا کرنے اللہ انہاں نوں معاف فرما دے. اللہ انہاں دے درجے بلند فرما دے. اللہ انہاں دی قبراں نوں منور فرما دے. اے میرے اللہ انہاں دی قبراں نوں جنت دے باغ بنا دے. اللہ انہاں نوں اپنے ہاں بلند مقام عطا فرما. اے میرے اللہ جنہاں دے حیات نے اللہ انہاں اولاداں نوں اپنے والدین دی قدر کرن دی توفیق عطا فرما. اے میرے اللہ ساڈیاں اولاداں نوں بھی نیک بنا دے. ساڈیاں اولاداں نوں بھی صالح بنا دے. اللہ سانو اپنے ماں باپ لئی تے ساڈیاں اولاداں نوں ساڈے لئی ذریعہ نجات بنا.
اللہ اج دے اس پروگرام دے اندر جنہ نے جس اعتبار کی تعاون کیتا ہے میرے اللہ سب دیاں محنت کوششاں قبول فرما اللہ اس گناہگار نے بے تیرا قرآن تیرے نبی کا فرمان انہوں نے سنایا ہے میرے اللہ میرا سنانا قبول فرما اللہ آج دے اس پروگرام نو اہل علاقہ دے ذریعے ہدایت بنا اللہ ساڈے دے ذریعے نجات بنا اللہ اس علاقے دے لوگاں نو اس مسجد دے اندر آن دی توفیق عطا فرما اس مسجد نو آباد کرن دی توفیق عطا فرما اللہ جڑے بے نماز نے انہاں نو نمازی بنا دے اللہ جڑے توحید تو دور نے انہاں نو توحید دی سمجھ عطا فرما دے اللہ جڑے بدعتاں کردے نے انہاں نو سنت دا پیار نصیب فرما دے اللہ جڑے بے نماز نے انہاں نو نمازی بنا دے اللہ جڑے تیرے قرآن تو دور نے انہاں نو قرآن دا پیار نصیب فرما دے اللہ جڑے تیرے کلام تو منہ موڑ چکے نے اللہ انہاں نو اپنے گھراں چ آن دی توفیق عطا فرما اللہ ساڈیاں التجامات دعاواں قبول فرما ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحابه اجمعين